بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ صدق اللہ۔ ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات ایکائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا مالک خالق رازق داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نوازے، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود، ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک اللہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تیرے تے میرے دلاں دی بہار جناب و سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات دس۔ بھائی مانے اے پکھے جڑے دو بند کر دے، دعا کرو اللہ ملک پاکستان دے حالات ٹھیک کرے۔ 4 دن ہو چلے نے لائٹ انجی تنگ کر رہی، کدی آ رہی کدی جا رہی۔ توجہ ہے جی، میں پچھلے جمعے دے اندر ہی کیا سی کہ آئندہ جمعہ انشاءاللہ گھر کیوں اجڑتے ہیں اس موضوع تے پڑھاواں گا۔ 2010 تو لے کے نا ہون تک طلاق دی شرح جڑی ہے دگنی ہو گئی ہے بالفرض، یعنی 2010 تو پہلے اگر 1 سال سے 1 لاکھ طلاق ہوندی سی نا تے ہون 1 سال سے 2 لاکھ طلاقاں ہو رہی ہیں۔ یہ وجہ کی ہے سوشل میڈیا دا استعمال۔ اگر کوئی وڈا ہے کوئی چھوٹا ہے، ہر بندے دے ہاتھ تے ٹچ موبائل ہے،
عورت بیوی ہے وہ ہاتھ بھی ٹچ موبائل، اور اگر ساڈا کوئی عالم دین گل کرے کہ بھئی انہوں ٹچ موبائل نہ دیو، وہ مذاق اڑایا جاتا ہے۔ گھر اجڑن دی سب تو بڑی اور سب تو پہلی وجہ ایک یہی ہے کہ جڑا گھر گھر دے اندر موبائل آ گیا۔ آج تو 10 سال پیچھے جائیے اتنیاں طلاقاں نہیں سن ہوندیاں، بلکہ میں تو کہاں گا 2021 دے اندر میں اگلے دن پڑھ رہا سچی گل جے انہیں نکاح درج نہیں ہوئے جنیاں طلاقاں ہوئیاں نے۔ کیوں گھر اجڑ رہے ہیں؟ ایدی وجہ کی ہے؟ اسی اگر قرآن بھی پڑھنے ہیں تو موبائل تو جو قرآن دا نسخے تو پڑھن دا مزہ موبائل تے نہیں۔ موبائل تے بالفرض بندہ پڑھ رہا ہے، ادھروں میسج آ گیا بندہ وہ تے کلک کر دینا ہے۔ اور نبی علیہ السلام دی حدیث فرمایا جڑا اچھا آدمی ہے نا، چنگا آدمی ہے، او دیاں 2 نشانیاں نے۔ پہلی نشانی او دا اخلاق اچھا ہوندا ہے۔ ایتھے عورتیں ہی غلط نہیں، بندے بھی غلط نے۔ او دا اخلاق اچھا ہوندا ہے، بہتر ہوندا ہے، کسی نو گالی کڑ کے نہیں بلاندا۔ تے دوسری نشانی فرمایا او بندہ نبی پاک نے فرمایا اپنی بیوی نال اچھا سلوک کردا ہے، بیوی نو ماردا نہیں۔ کئی بندے مارو کہیے نہ مارو، وہ آندے نے جی قرآن نے کیا مار لو۔ قرآن نے کتھے کیا مارو بلا؟ جدو سر تو پانی ٹپ جائے تے پھر بھی چہرے تے نہیں مارنا، کتھے مارنا؟ کمر چ پشتے مارنا، تے اینا بھی نہیں مارنا بیوی بیچاری ہسپتال پہنچ جائے، یہ بھی گل نال ہے۔ حدیث نمبر 2 فرمایا خیرکم خیرکم لأہلی، تواڈے وچوں بہترین بندہ تواڈے وچوں ہوئے جڑا بندہ اپنے گھر والیاں دے واسطے بہترین ہے۔ یار تے ساریاں دے تعریفاں کردے نے، مزہ تے تاں ہے جے بیوی تعریف کرے تنہائی چ بیٹھ کے تیری۔ اور ایتھے بیبیاں نوں بھی چاہیے بلا وجہ بے وجہ ایویں سر نہ کھاندیاں رہن کہ بھئی تو چنگا نہیں، تیرے گھر آئیاں ویکھیے کی ہے۔ حدیث نمبر 3 نبی پاک نے فرمایا جڑا اچھا آدمی ہو دی ایک نشانی یہ بھی ہے اگر انہوں اپنی بیوی دی کوئی عادت بری لگ دی ہے نا تے او دے برعکس انہوں اپنی بیوی دی کوئی نہ کوئی عادت چنگی بھی لگ دی ہوئے گی۔ مومن بندے دی نشانی ہے میں اگر بیوی دی کوئی ادا پیڑی لگ دی ہے تے او دے برعکس کوئی ادا بولو یار چنگی بھی لگ دی ہوئے گی۔ اور آئیے قرآن کہہ رہے ہے فرمایا میرے محبوب جی اعلان کر کے کہہ دیو کہ اسی توانوں پیدا کیتا ہے کس قانون تے؟ جس قانون چو ہر نبی ولی بادشاہ ہر بندہ تے میں بھی لنگ کے آئے ہیں۔ وہ قانون کی ہے پہلے تیرے میرے رب نے مینوں پیدا کیتا ہے دنیا چ بھیجیا ہے، پھر اگلا سٹیج اللہ نے تیرا میرا جوڑا بنا دیتا ہے۔ جوڑا کیویں؟ ہر بندے نو اللہ نے بیوی دیتی ہے تے کئیاں نو تے اللہ نے بیویاں دتیاں نے، اللہ دی دین ہے نا، بول دے نہیں ماڑا ماڑا ہس دے ہو وچوں، اللہ دی دین ہے۔ کسی نے ایک شادی 2 3 4 جنی استطاعت کرو۔ ہن بندہ دنیا چایا کیویں؟ قرآن کہہ رہا ہے فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر کے کہہ دیو وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا
وَيَكْسَوْنَ الْإِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ فرمایا اگر کوئی ولی ہے، کوئی نبی ہے، کوئی بادشاہ ہے، کوئی چودھری، کوئی لمبردار، کوئی پنڈ دا لمبردار، کوئی چودھری ہے، جیڑا بھی ہے، کوئی اچھا ہے، کوئی نیواں ہے، کوئی امیر ہے، کوئی غریب ہے، جب تک اس قانون جو نہیں لگے گا رب بندے نے دنیا تے وہ آ ہی نہیں سکتا، جب تک اس قانون دے وچوں نہیں لنگ کے آئے گا۔ وہ قانون کی ہے؟ اللہ بندے نے انسانا اسی تیری شکل تے تیری صورت تے تیری جسامت نو کیویں بنایا ہے۔ رب بندے نے اسی انسان تے نو کھڑک دی ہوئی مٹی چو پیدا کیتا ہے۔ ہن پیدا کیویں کیتا ہے؟ ماں دے شکم دے اندر پہلے ایک پانی دا قطرہ ہے، اس پانی دے قطرے نو میرے رب نے خون دے قطرے دے اندر تبدیل کر دیتا ہے۔ ڈاکٹر رات تشریف فرمان پوچھو پلا جا کے، اللہ نے خون دے قطرے دے اندر انو تبدیل کر دیتا ہے۔ ویندیاں ویندیاں اے خون دا قطرہ جڑا ہے اے ایک خون دا لوتھڑا بن جاندا ہے، ایک بوٹی دی شکل اختیار کر جاندا ہے۔ تے ویندیاں ویندیاں اللہ آندے نے اسی تیرے اس ڈھانچے دے اندر، اس لوتھڑے دے اندر ہڈیاں دا ڈھانچہ فٹ کر دیتا ہے۔ ہن ویندیاں ویندیاں 4 مہینے گزر گئے نے، 4 مہینے ہوئے رب آندے نے اسی تیرے اندر روح بھی پھونک دیتی ہے۔ 1.5-2 گٹھ دا بندہ ہی 1.5 گٹھ دا بندہ پیا بندا ہے۔ اللہ آندے نے جدو ڈھانچہ اندر ہڈیاں دا فٹ ہو گیا ہے پھر اسی تیرے اندر روح پھونک دیتی ہے۔ تے دوجی گل فرمایا جدو روح پھونکی گئی ہے ہن تو زندہ ہو گیا ہے، تے زندہ بندہ جیڑا وہ کھاندا بھی ہے تے اچھی بولو پیندا بھی ہے تے کھاندا بھی ہے۔ ہن رب نے تیری خوراک دا انتظام کیویں کیتا ہے؟ تنی راہ ماں دے مخصوص ایام دے خون نو تیری خوراک بنایا ہے۔ ہن وہ خون پلیت سی، منہ تیرا پاک سی، ہن پلیت خون جڑا پاک منہ دے وچ جام دیتا میرے رب نے، ایتھوں ایک نالی لائی ہے، اے دے رات نو خوراک پئی ملدی ہے۔ تے ماں دے نال بدتمیزی کرن تو پہلے، ماں دے نال زبان درازی کرن تو پہلے کمید چوک کے ویکھ لیا کر، رب نے نشان تیرے ٹھڑ تے اج بھی چھڈیا ہے۔ ایتھوں ماں تیری تینوں اپنا خون دے دے کے پالیا ہے، 5 مہینے تقریباً ماں نے پالیا تے اپنا خون دے دے کے ہن اکھاں کڈنے اے تے پیٹ چ پالیا نا انج۔ تے جدوں دنیا تے آیا انہیں پیشاب کر دیتا ہے، ماں نے چوکے سکے تھاں تے پا دیتا، گلے تھاں تے آپ پہ جاندی ہے۔ اب پیمپر والا سسٹم تے ہون آیا نا، پھر پیشاب کیتا ہے، سردیاں دیاں ٹھٹھر دیاں راتاں نے ماں نے اٹھا کے انہوں اپنے سینے تے پا لیا ہے تے آپ گلی جگہ تے لیٹ جاندی ہے۔ اس ماں نہ زبان چلان تو پہلے نوجوانوں سوچو تے صحیح، تے باپ نال زبان چلان تو پہلے سوچ لیا کر کہ تینوں دنیا چام تے جڑے پیسے لگے نے اس باپ دی جیب دی کمائی دینے۔ ہن انسان دنیا تے آیا تے اللہ آندے نے اسی انسان نو پیدا کیتا تے دنیا تے بھیج دیتا ہے، 9 مہینیاں تو بعد دنیا تے آ گیا ہے تے اللہ آندے نے جدوں تک دند نہیں وَلِسَانًا وَشَفَتَيْنِ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ، جدوں تک دند نہیں آئے ادوں تک ماں دی چھاتی چو دودھ پیندا رہیا ہے جدوں تک دند نہیں آئے۔ ہن جدوں دند آ گئے نے پھر زمین دی چھاتی، پھر زمین دے کھانے شروع کر دیتے نے۔ ویندیا ویندیا بندہ جوان ہو گیا تے جدوں جوان ہویا تے قرآن دا دوسرا حکم آ گیا،
اللہ فرماندے نے دوسرا حکم کی ہے یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ ترجمہ سن لا لاہوریا، اپنے سینے ٹھار لے، میں تینوں کسے مقام تک پہنچا دیاں تاکہ تینوں گل سمجھ آ جائے۔ اللہ ہمیں نے دنیا تے آیا ہے، جوان ہویا ہے تے دی شادی دا وقت آ گیا ہے۔ اللہ ہمیں نے اسی انہاں دے جوڑے جوڑے بنا دیتے نے، یعنی میاں تے بیوی، خاوند تے بیوی دو دو جوڑے بن گئے نے۔ اللہ ہمیں نے ایمان لیان والے ہو، میرے پیغمبر تے ہوتے ہوئے متقی ہو، ایمان لیان والے ہو، میرے رب نے توانوں پیدا کیتا ہے، ایک جام دے وچوں پیدا کیتا ہے۔ ایک جام تو مراد کی ہے بابا جی آدم تے اماں حوا جانا تے دو سن، ایک تو مراد کی ہے اللہ نے سب تو پہلے پیدا کیتا ہے تے میرے آدم نو پیدا کیتا ہے، اونا دی کھبی پسلی جو میرے رب نے اماں جی حوا نو پیدا کیتا ہے۔ یعنی سب تو پہلے دنیا تے کون آیا ہے؟ بولیے حضرت آدم آئے، کلی جان آئی ہے تے اونا دی کھبی پسلی چو اللہ پاک نے حضرت اماں جی حوا نو پیدا کیتا ہے۔ اللہ آمدے نے توانو اسی ایک جان چو پیدا کیتا ہے، پھر تواڈے جوڑے جوڑے بنا دیتے نے۔ ہن اگلا مرحلہ آ گیا ہے کہ گھر کیوں اجڑ دینے موضوع ہے وے۔ ہن اللہ نے جوڑے جوڑے بنا دیتے میاں تے بیوی، اگلا مرحلہ جڑا ہے ہن تیری تے تیری بیوی دی لڑائی دا گیا۔ رب نے نہیں کیا لڑو، اللہ میں نے تو آڈے اسی جوڑے کیوں بنائے نے تاکہ تسی آپس دے اندر اس نے سلوک نہ رو، تاکہ توانو ایک دوجے کولوں سکون ملدا رہے۔ تے جڑے نیک مرد نے، جڑیاں نیک عورتاں نے قرآن کی پیامدہ ہے، فرمایا والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ سَيَرْحَمُهُمُ اللَّهُ إِنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ۔ فرمایا جڑے مومن مرد نے انہاں واسطے مومن عورتاں نے، اے نہیں بندہ نیک ہے عورت بد ہے، اللہ آمدے نے مومن مرداں واسطے مومن عورتاں نے، تے جڑے مومن مرد تے عورتاں نے اے برائی دے پاسے نہیں جاندے۔ طلاق بھی جڑی ہے بھی ایک قسم دی برائی ہے۔ کیوں برائی ہے؟ نبی پاک نے فرمایا جدو بندہ طلاق لفظ اپنے منہ چو بولدا ہے اللہ دا عرش ہل جاندا ہے۔ ایویں کئی بندے نہیں آندے ہوندے میں طلاق دے دیا کہ تینوں بیوی نو ترا کٹ کے رکھ دیندے، سائی کئیاں سکائے ہوندے نے اپنی بیویاں دے۔ نبی پاک نے فرمایا اللہ دے نزدیک سب تو کم تر تے سب تو ذلیل لفظ جڑا وہ لفظ طلاق ہے۔ تے جڑے مومن مرد نے انہاں واسطے اللہ نے مومن عورتاں رکھیاں نے، مومن مرداں واسطے مومن عورتاں نے، تے اے عورتاں جیڑیاں نے اے برائی دی دعوت نہیں دیندیاں، نہ یہ مرد دیندے نے۔
بلکہ نیکی دا حکم دیندے نے تے نیکی دے اتے چل دینے برائی تو روک دینے وَيُقِيمُونَ الصَّلَاةَ نمازہ قائم کرن والے مرد تے نمازہ قائم کرن والیاں عورتاں وَيُؤْتُونَ الزَّكَاةَ اللہ دے جڑا مال دیتا ہے او دی زکاة دین والے مرد تے عورتاں وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ تے اللہ تے او دے رسول دی اطاعت کرن والے مرد تے عورتاں اللہ آمدے نے اسی انہاں نہ وعدہ کیتا ہے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم اللہ ہم نے اسی وعدہ کیتا ہے اللہ جی کعدہ وعدہ کیتا ہے فرمایا اسی انہاں نہ وعدہ کیتا ہے اسی انہاں نو ایسیاں جنتاں چ داخل کرانگے جنہاں دے اندر لہراں بہراں ہون گیاں کوئی ایسی نعمت نہیں جیڑی اس جنت دے اندر موجود نہیں ایتھوں دو گلاں جے اگر خاوند سخت بیوی گزارا کر دیئے تے بیوی دے جنتی ہون چ شاکی کوئی نہیں تے اگر بیوی شکی مزاج دیئے خامت تے چھوٹی چھوٹی گال تے کئی بیویاں اگلے دن ایک بندہ میں کہنے لگا صاحب میری بیوی جیڑی ہے میں کہہ رہا ہوں میرا سیر سونگ دیئے گھروں دے شیمپو نہیں ہے لا کے گیا خوشبو کوئی اور شیمپو دی آ رہی سوشل میڈیا نے دماغ خراب کر دیتا نا ساڑی بیبیاں دا بھی کئی بیبیاں کڑتے سونگ دیاں بندیاں دے پرفیوم آدھے گھر ساڑھے چاہے ہی نہیں جڑی ہوندی پئی اس گلوں پھر دو کھا بیندیاں نے پھر آندیاں نے مولوی صاحب ساڑھے تے ساڑھا بندہ ظلم کر دے اگر بیوی غلط ہے بیوی شکی مزاج دی ہے بندہ صبر کرتا ہے تے بندہ بھی انشاءاللہ جنتی ہے اسی شادیاں نو ایڈا مشکل بناتا ہے ایڈا مشکل بنا دیتا ہے کہ نہ اسی چھڑ سکنے ہیں بعد چو آمر لیاقت جڑا ہے سوشل میڈیا تے بڑی خبر چل رہی ہے نوجوانوں نو پتہ ہے آمر لیاقت نے بیاہ کیتا ہے ہن نہ چھڈن جو گا نہ رکھن جو گا ہے کیوں انہیں پیسے اجاڑنے ہیں میرے پیغمبر دے کول ایک آدمی آیا آ کے آمدہ سونے میں اپنی بیٹی دا رشتہ تواڈے نال کرنا چاہنا وا آقا فرماندے نے مینوں لوڑ نہیں مینوں اجے ضرورت نہیں میرے کول شادیاں پہلے ہی الحمدللہ بیویاں موجود نے مینوں لوڑ کوئی نہیں تے کول ہی ایک صحابی بیٹھا ہے آمدہ سونیا جے تواڈی اجازت ہوئے تے میری شادی کروا دیو ایتھوں پتا چلیا گھر دیاں نو اپنے ویاہ تے کہنا بھی جائز ہے ساڈے اج منڈا کہہ دینا ویاہ کرو یا روز کے بیچارہ بوے تے لوکی مسالے ہی بڑیاں پٹھیاں دین دے پوتر رسے تے روز رسے تے رن منگے ہیں تھی رسے تے قسم منگے اللہ اکبر اور بھائی نبی پاک نے فرمایا تواڈی اولاد دا تواڈے تے حق ہے کہ جدوں جوان ہو جائے دی شادی کرو کیوں اپنے بچی بچیاں نو نوکریاں دے لالچ بٹھا چھڑ دے ہو اے بندہ آندہ سونیا تانوں لوڑ نہیں پر مینوں تے لوڑ ہے نا سونیا محبوبہ میری شادی کر دیو میں شادی کروانا چاہنا ہوں آقا نے نہیں پوچھیا بینک بیلنس کی یا کر ہے ہی کہ نہیں نوکری کی کرنا ہے کاروبار کی کرنا ہے ذاتی کر بھی ہے ہی کہ نہیں آقا فرماندے نے سواری بھی ہے ہی کہ نہیں میرے نبی کوئی سوال نہیں کیتا آقا فرماندے نے حق مہر ہے ہی کہ نہیں حق مہر بیوی دا حق ہے جڑا دے کے تسی بیوی نو اپنے تے حلال کر دے آندہ سونیا ایک لوہے دی انگوٹھی ہے وے چاندی دی بھی نہیں کیویں کیڑی ہے لوہے دی چاندی دی نہیں سونے دی نہیں لوہے دی انگوٹھی ہے وے
اج ساڈیاں عمراں لنگ جاندیاں نے سونے بناندیاں 30 سال 32 سال 35 سال 40 سال دی عمر چ ویاہ ہوندے پے کی ہے جی پہلے نوکری نہیں سی لبدی بعد چوں جناب ہن کی ہے جی اے سونا بنا رہے ہیں گھر بنا رہے ہیں گڈی لے رہے ہیں سیٹ ہو کے ویاہ کرانگا میرے پیغمبر نے فرمایا جدو بچی بچہ بالغ ہو جائے او دا سب تو پہلا حق ہے وہ دی شادی کر دیو آج کل گھر اجڑن دی ایک بھی وجہ ہے کہ شادی آخری عمر چندی ہے سمجھدار بیٹھے ہو آندہ سونیا لوہے دی انگوٹھی ہے وے آقا فرماندے نے جا جا کے انگوٹھی اوہی لے آیا لوہے دی اے صحابی کر گیا جا کے لب دے انگوٹھی بھی لبی سونیا بھی کونی لبی آقا آندے نے قرآن یادی ہائے ہائے قرآن یاد ہی آندہ سونیا فلاں فلاں صورت یاد ہے میرے پیغمبر نے نکاح پڑھایا ہے اونا صورتاں نو حق مہر دی جگہ تے لکھ دیتا ہے آقا فرماندے نے صحابی نو شادی تو بعد ہی صورتاں اپنی بیوی نو یاد کروا دویں میں تیریاں ہی صورتاں تیرا حق مہر بنا دیتا ہوئے اسی شادی نو مشکل کر دیتا ہے نبی نے آسان کیتا ہے اسی زنا نو آسان کیتا ہے شادی مشکل زنا آسان ہے پاکستان جیسیاں منڈیاں ایسے بازار موجود نہیں جسے چند ٹکیاں دے عزتاں لٹ دیاں نے عزتاں مل دیاں نے بولیے زنا واسطے میں اگلے دن ایک جگہ پڑھ رہا سا صرف جگہ دی ضرورت ہے نکاح واسطے جگہ دی بھی ضرورت ہے گھر دی بھی ضرورت ہے بینک بیلنس دی بھی ضرورت ہے بندہ پاویں بڑھا ہو جائے میرے پیغمبر دے صحابہ دی ایسیاں مثالاں مل دیاں میں تانوں دساں حیران ہو جاؤ ایک صحابی دی شادی ہوئی گھر کوئی نہیں مدینے تو باہر کلی لا لئی کلی دے اندر دوویں جی رہندے نے تے ساڈے تھے اللہ اکبر اگلی گل نبی علیہ السلام نے کسے بھی شریعت دی کتاب دے اندر میرے دوستا حق مہر متعین نہیں کیتا کئی لوگ کی حق مہر اینا لکھ دے بندہ طلاق نہ دے سکے جی کئی حق مہر دی جگہ تے شرط لکھاندے دوجا ویاہ نہیں کرے گا اے شرعی طور تے جائز نہیں تے کئی حق مہر بنایا 26.5 روپیے ہے نا ساڑھے کئی بندے ایسے 26.5 روپے دی جگہ 1 کلو کریلے ہی لے دیو کڑی نو پھر 26.5 روپیہ حق مہر کی ہے نبی پاک نے فرمایا جنی استطاعت ہے انہا حق مہر دیو تے حق مہر ادھار بھی نہیں کرنا کئی بندے ادھار بھی کر لیں گے آج ویاہ کرنے اگلے سال حق مہر دے رہے موقع تے دینا اسے وقت نبی علیہ السلام نے فرمایا ہے میرے دوستا آقا علیہ السلام نے کوئی حق مہر متعین نہیں کیتا اگلا سٹیپ آ گیا اپنی بیویاں نہ مذاق بھی کریا کرو اما جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ اما جی عائشہ فرماندیاں نے حدیث صحیح البخاری دی ہے اما جی عائشہ فرماندیاں ایک دن میں تے نبی پاک جا رہے ہیں چل دیاں آقا علیہ السلام تھوڑا جا تیز ترے تے میں ذرا دوڑ پئی آقا بھی دوڑ پے میں آگاں لنگ گئی نبی پاک پیچھے رہ گئے اما جی عائشہ فرماندیاں نے سونیا ہار گئے ہو 1-2 دن گزرے کوئی تھوڑا جا عرصہ گزریا نبی پاک پھر سفر تے جا رہے نے اما جی عائشہ نال نے نبی پاک نے پھر دوڑ لگائی ہے تے اما جی عائشہ نے بھی لائی ہے نبی پاک اگے لنگے ماں جی عائشہ پیچھے رہ گئیاں آقا فرماندے نے عائشہ پہلا حساب کلیئر ہو گیا ہی کی پتا چلیا کہ نبی پاک اپنی بیویاں نال مذاق بھی کر دے سن تے ساڈا کی حال ہے بیوی جیڑی ہے پیر دی جُتی ہے عورت پیر دی جُتی ہے نا مذاق کراں گا خاندان لگیان کے رن مرید ہو گیا اما جی عائشہ فرماندیاں نے نبی پاک جتوں ہڈی نو منہ رکھ کے چوس دے سن میں جتوں منہ رکھ کے چوس نہیں سا اتھوں نبی پاک ہڈی نو منہ رکھ کے چوس دے سن
کھانا کھاندیاں ہڈی نبی پاک چوس دے سن وہی اما جی عائشہ تے جیڑی اما جی ایسا چوس دیا سن ہڈی وہی نبی پاک چوس دے سن حدیث دے الفاظ دے تے آقا کے آ کر دے سن میری عائشہ رضی اللہ تعالی عنہا اگر تم میری زندگی چ فوت ہو جائیں میں محمد تینوں غسل بھی دیاں میں محمد تیرا جنازہ بھی پڑھاواں تے تینوں قبر دے اندر بھی میں محمد خود اتاراں صلی اللہ علیہ وسلم. تو ہی یہ نہیں گل کہہ کے ویکھواں بھلا کہ اگر تو فوت ہو جائے میری زندگی چ اپنی بیوی نو گھر ماتم نہیں لگ جانا. نبی علیہ السلام نے تربیت تیری میری کیتی ہے. آقا علیہ السلام مذاق کر دے بھی سن تے بیویاں دا مذاق برداشت بھی کر دے سن. میرے دوستا آئیے گے چلیے اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دی بیٹی ہے تے اما جی فاطمہ اوندیاں نے اگلا سٹیپ آیا ہے اپنے دماد نو برا بھلا کہن والے آستے. کئی بندے اپنی دھی نو مظلوم ترین بنا دیں گے دنیا دی تے جڑا جوائی ہے نا جڑا دماد ہے انہوں وقت دا فرعون بنا دیں گے. بھئی میرے جوائی تو بھیڑا تے ہے ہی کوئی نہیں. نبی علیہ السلام دی بیٹی اما جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اگے ہوندیاں سن تے اثر دے وقت اپنے گھر واپس چلیاں جاندیاں سن. سارا دن نبی پاک دے گھر رہنا تے اثر تو بعد اپنے گھر واپس چلے جانا. رات ایک دن ایسا آیا اثر ہوئی اما جی فاطمہ گھر نہیں گئیاں مغرب ہو گئی ماں جی گھر بولیے نہیں گئیاں. اما جی اے فاطمہ نو نبی پاک پوچھن لگے فاطمہ خیر تے ہے کہ اپنے گھر کیوں نہیں جا رہی؟ ابا جی میں حضرت علی نہ لڑ کے آ گئی ہوں. ادھر ایک بیٹی دیتی حضرت علی نو تے ایک دکھ نبی پاک نو پہنچیا. ایک دفعہ دکھ پہنچیا کہ نہیں پہنچیا؟ ماں جی فاطمہ ناراض ہو کے آئی ہیں. بیٹی ناراض ہو کے آ جائے باپ نو اس تو بڑا دکھ کی ہوندا ہے. تے ادھر دو بیٹیاں دتیاں نے میرے عثمان نو تے دکھ ایک بھی پہنچیا. تے آج حضرت عثمان نو برا بھلا آندے علی دے نعرے مار دے اسی بھی مارنے ہیں. حضرت علی ساڈے بھی امام نے تواڈے کوئی بہتے نہیں لیکن ادھروں دکھ پہنچیا ادھروں دکھ پہنچیا نہیں. تے نبی پاک فرماندے نے فاطمہ اپنے گھر واپس کیوں نہیں جا رہی؟ ابا جی میں علی نہ لڑ کے آ گئی ہوں. گل کی ہے؟ ابا جی حضرت علی آندے نے کہ میں ابو جال دی بیٹی نہ شادی کرنا چاہنا وا. اما جی فاطمہ نو آقا فرماندے نے فاطمہ اگر تو ایسی حالت دے اندر مر جاویں گی میں محمد نے تیرا جنازہ بھی نہیں پڑھنا. اگر تو خامد نہ ناراض ایسی حالت چ مر جائیں گی میں محمد نے تیرا جنازہ بھی نہیں پڑھنا نہ تیرا جنازہ میں محمد نے پڑھانا ہے. ادھروں نبی پاک نکلے تے چل دے پوچھ دے پچھان دے حضرت علی کتھے نے پوچھ دے نبی پاک مسجد نبوی چاہ گئے تے آ کے حضرت علی نو ویکھیا. آقا علیہ السلام جدو آئے نا نبی پاک نے آ کے ویکھیا علی لیٹے نے. آقا فرماندے نے علی گل کی ہے کیوں ناراض ہویا سونیا یہ گل لے؟ آقا فرماندے نے علی اللہ دے دشمن دی بیٹی تے اللہ دے یار دی بیٹی ایک گھر چ کٹھیاں نہیں رہ سکدیاں. مراد کی ہے یا میری بیٹی نو طلاق دے دے یا ابو جال دی بیٹی دا خیال دل چوں کٹ دے. ہنے کڈا سونا حل ہے کڈا سونا نبی پاک نے سمجھایا ہے. تو میں آئیے دے ہی کی کرنے ہیں تیئے آجا کر تیرے واسطے روٹی ہے میرے کول. اگر اسی اپنی بیٹیاں نو شادیاں دے موقعاں تے ایک گل کہہ کے رخصت کریے نا پتر تیرا جنازہ ہی نکلے اس کروں آپ نہ ہی لڑکی تے 80% میرے خیال نہ طلاق دی شرح انجی کٹ جائے. لڑکی ادو بیٹی ادو دلیر ہوندی جدو باپ دی پیچھے سپورٹ ہوندی. میرے پیغمبر نے ادھروں نو بھی سمجھایا اپنی بیٹی نو سمجھایا ہے تے ادھروں حضرت علی نو سمجھایا ہے. میں کہاں گا بیٹی اپنی نو سمجھایا ہے تے دماد اپنے نو سمجھایا سبق پوری امت نو دے دیتا ہوئے.
نبی پاک ایک دن گھر آئے تے نبی پاک دیاں بیویاں کٹھیاں ہو کے بیٹھیاں نے تے آقا علیہ الصلوۃ والسلام نو فرماندیاں نے سونیا محبوبہ نبی پاک گھر آئے ساریاں بیویاں کٹھیاں ہو کے بیٹھیاں آقا فرماندے نے خیر ہے تسی کٹھیاں ہو کے بیٹھیاں جے سونیا کوئی گل نہیں نبی دی دہشت ہوندی ہے نبی دا روب ہوندا ہے ساریاں بیویاں دیاں نے سونیا کوئی گل نہیں اسی تے ویسے ہی کٹھیاں ہو کے بیٹھیاں تے عورتاں کٹھیاں ہو کے بیٹھیاں ہوں تے گل کوئی نہ ہوئے گل سمجھ ہوندی ہے بولو ایک بادشاہ سی نا انہیں کیا میں انہوں انعام دیاں گا جڑا سب تو بڑا جھوٹ مارے گا سب تو بڑا لوکاں بڑے بڑے جھوٹ مارے انہیں کہا نہیں یار اے بھی سنے ہیں اے بھی سنے ایک بندے نے آکھ کیا بادشاہ سلامت میں اتنے نا 5 بیبیاں ویکھیاں نے چپ کر کے بیٹھیاں سن جنی زبان دا گناہ عورتہ جو زیادہ نبی پاک نہیں فرمایا کہ جہنم دے اندر اکثریت عورتاں دی ہوئے گی کیوں عورتہ نبی پاک نے فرمایا جہنم دے اندر زبان دے بل لٹکیاں ہون گیا یہ میں اپنی گل اپنے کولوں نہیں کر رہا نبی پاک دی گل سنا رہے کیوں زیادہ ہوئے گی تعداد جتنی بدخوئی غیبت چگلی عورتاں دے اندر نہیں مرداں دے اندر نہیں حدیث بھی ہوندی ہے نا میں عید دے خطبے بھی دسی سی کہ 2 بیبیاں بے ہوش ہو گیا روزہ رکھ کے نبی پاک نے کیا کروائی اندروں خون نکلیا بوٹیاں نکلیاں گوشت دیاں فرمایا سونیا گوشت تے کھادا ہی نہیں نا فرمایا ایتھے بہ کے اپنی بہن دی بدخوئیاں کر رہی سن اپنی اس بہن دی جڑی ایتھے موجود نہیں سی او دی غیبتاں کر رہی سن گویا کہ اپنا مردہ بہن دا گوشت کھا رہی سن ہن آئیے اگے چلیے نبی پاک فرمان لگے گل کیے تھے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اگے واد کے آندیاں نے سونیا اے نانی دسنا چلو میں دس دینیاں اماں جی عائشہ فرماندیاں نے سونیا گل لے وے اسی اس واسطے کٹھیاں ہو کے بیٹھیاں وہاں کہ یہودیاں دیاں بیویاں بڑا سونا پہن دیاں نے تے سانو بھی سونا چاہیدہ ہے سانو بھی مال چاہیدہ ہے نبی پاک فرماندے نے محمد دا گھر ہوئے تے مطالبہ دنیا دے مال دا ہوئے میں 1 مہینے تک گھر نہیں آواں گا صحیح البخاری دی روایت آقا چلے گئے نبی پاک نے جا کے مسجد نبوی دے بلا خانے دے اندر گیلری دے اندر اپنا بسترا کر لیا تے 29 دن گزرے نبی پاک گھر آ گئے اماں جی عائشہ صدیقہ دے حجرے دے اندر آئے واہ اماں عائشہ صدیقہ اماں جی عائشہ فرماندیاں نے سونیا ہجے تے 29 دن گزرے نے تے تسی کر بھی آ گئے ہو میں تے کیا کرنا اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی محبت ویکھ لے کہ نبی پاک تو بغیر دن بھی کڈے نے تے گن گن کے کڈے نے تے آقا فرمان لگے عائشہ عربی مہینے 29 دنوں دے بھی ہوندے نے کئی دفعہ روزے 29 ہوندے نے نا ساڈی حکومت کئی واری ایویں کر چھڑدی ہے عمران خان دی حکومت ہوئی سارے 29 نے تے آقا فرماندے نے میری یہ بھولی عائشہ عربی مہینے 29 دنوں دے بھی ہوندے نے تے ساریاں بیویاں نو کٹھیاں کیتا ہے تے آقا علیہ السلام نے کی فرمایا ہے فرمایا میرے محبوبہ اعلان کر کے کہہ دیو یا ایوہ النبی کلی ازواجکا ان کنتن تردن الحیات الدنیا وزینتا فتعالینا امتعکن واسرحکن سراغا جمیلا فرمایا سونے اپنیاں بیویاں نو کہہ دیو ساریاں بیویاں نو کٹھیا کیتا ہے اوے لاہور والیا جان دیو میرے رب نے کی حکم جاری کیتا ہے آقا فرماندے نے نہیں میری بیویو اللہ دا حکم آ گیا جبریل کھڑا ہے اللہ آندے نے دنیا دا مال چاہیے آؤ میں توانو تواڈی تماں دے
مطابق مال دئی جانا وا تے اپنے گھر چو طلاق دے کے کڈی جانا وا دنیا دا مال لئی جاؤ میں محمد دے گھر چو نکل دیاں جاؤ اگر دنیا دا مال چاہیے تے آمینہ دا لال نہیں ملے گا اگر آمینہ دا لال چاہیے تے او تواڈے کول پہلے ہی موجود ہے پھر دنیا دا مال نہیں ملے گا فیصلہ کر لو بھائی تے اماں جی عائشہ نو نبی پاک نے فرمایا نہیں عائشہ جا کے اپنے باپ ابو بکر نہ مشورہ کر کے آ اپنے ابو نہ مشورہ کر کے آ کے مینوں دس تو کی آنی ہے تے اماں جی عائشہ نے جڑا جواب دیتا ہے لاہوریا لکھا من سونا ہوئے لے کے لے جا حق پھر بھی ادا نہیں ہوندا ماں جی عائشہ آندیاں نے سونیا تواڈی گل سنن تو بعد قرآن سنن تو بعد حدیث سنن تو بعد تواڈی زبان چوں الفاظ سنن تو بعد میں نبی دے اپنے باپ صدیق دے دروازے تے جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا آج اسی نبی پاک دیا کنیاں حدیثاں سننے ہیں بولو کدی عمل کیتا ہے کدے بھی کئی بندے ایسے بھی جنہوں حدیث سنا واندنے حدیث ٹھیک ہے میں اپنی مسجد دے خطیب امام نہ مشورہ کر کے دساں گا اللہ اکبر اے نبی دی حدیث سن کے ماں جی عائشہ اپنے باپ صدیق دے دروازے تے جائے ایمان سلامت نہیں رہندا تو نبی دی حدیث سن کے امام مالک دے دروازے تے جائے امام شافعی دے دروازے تے جائے امام احمد بن حنبل دے دروازے تے جائے امام ابو حنیفہ دے دروازے تے جائے مینوں جواب دے تیرا ایمان سلامت کیویں رہندا ہے کیویں جو تہاڈا ایمان سلامت رہ سکدا ہے بھائی نبی دی حدیث ادھروں آئے تیری گردن جھکی ہوئے اینو اطاعت مصطفیٰ آندے نے قرآن نہیں کہہ رہا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول اطاعت کرنی ہے اللہ تے دے اے نہیں کیا خلافاء دی کرنی ہے اے نہیں کیا امامہ دی کرنی ہے آئیے اگے چلیے اماں جی خولہ رضی اللہ تعالی عنہا اینا دے خاوند نے انہوں ماں کہہ دیا آج ساڑھے بھی کئی ایسے ہیں جذباتی پائی جڑے گسے جا کے آپ میرے جا میری مائے میری جان چھاڑ کہہ دیں دیں نا تے پہلیاں شریعت اج کی سی جدوں کوئی کسے نو ماں کہہ دیں دا سی او بی بی او دے نکاح چو ایٹومیٹک نکل جاندی سی طلاق ہو جاندی سی تے اماں جی خولہ رضی اللہ تعالی عنہ ہے بھی جسم کمزور ہو گیا ہے تے آخری عمر جب پہنچ گئیاں نے اللہ اکبر کبیرہ تے خامد نے ماں کہہ دیتا ہے رات دا وقت نبی پاک دا دروازہ کھٹکھٹایا ہے اماں جی نے دروازہ کھولیا ہے تے آندیاں نے ماں جی آندیاں کون بی بی میں اماں میں خولہ وہاں رضی اللہ تعالی عنہ کام کیے مینوں نبی پاک دے نال کام میں تے ماں جی کہن لگیاں جدو کام ہوئے دنے آئی دا راتانو نہیں آئی دا کسے دے کر دے اندر تے ماں جی خولان دیا نے ایک کامی ایسا ہے ایک گالی ایسی ہے جنہیں مینو رات نو ایتھے آن تے مجبور کر دیتا ہے جدو کوئی دکھ پہنچ دل ہو رہا پھر راتاں نہیں ویکھیاں جاندیاں پھر دن نہیں ویکھے جاندے جدوں کوئی دکھ پہنچ دے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نو آقا پوچھ دینے عائشہ کون آیا سونیا خولہ نامی عورت آئی ہے گل کی ہے اے جی بڑی پریشان ہے توانو ملن واسطے آئی ہے نبی علیہ السلام نے اماں جی عائشہ نو آکیا فرمایا عائشہ آمدے اے اماں جی خولہ آئیاں نے تے آقا علیہ السلام آمدے نے گل کی ہے تسی ادھی رات دا وقت آئے ہو تے اماں جی خولہ آمدیاں نے اماں جی عائشہ آمدیاں نے اے بی بی نے آکے سرگوشیاں نبی پاک نہ کرنیاں شروع کر دیتیاں نے ہولی ہولی گلہ نبی پاک نہ پئی کر دیئے تے ایڈی ہولی ہولی کر دیئے
کہ میں بھی اس خیمے دے اندر موجود ہاں، مینوں آواز نہیں ہوندی کہ بی بی کی گلاں پئی کر دی ہے تے لیکن مینوں آواز نہیں آئی، رب نے 7ویں اسمان تے سن لیا۔ اے بی بی آندی ہے سونے ہاں میرے خاوند نے مینوں ماں کہہ دیتا ہے، دسو میں کتھے جاواں، میرا تے آخری عمر دا بھی آخری حصہ ہے، میرے ناتے کسے نے شادی بھی نہیں کرنی۔ آقا علیہ السلام آندے نے بی بی ہجے کوئی اللہ دا حکم نہیں نازل ہویا، جدو حکم نازل ہوئے گا میں تینوں دس دیاں گا۔ اے بی بی اٹھی تے روئی جاندی ہے، ادھروں جبریل آ گیا، فرمایا جبریل جی جی رب جلیل، فرمایا جا میرے پیغمبر دے کول چلا جا تے جا کے آقا نو کہہ دے میرے محبوبہ اس اما خولا دے آنسواں دا حیا مینوں 7ویں اسمان تے آ گیا ہے۔ قرآن لے کے جبریل نازل ہو گیا ہے، قد سمیع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر۔ اللہ نے میں سن لیا 7ویں اسمان تے ماں عائشہ آندی ہے نا میں کول بیٹھی نہیں سن سکی۔ اللہ نے سونیا میں قانون ہی بدل دیتا ہے، آج تو بعد جیڑا بھی اپنی بیوی نو ماں کہے گا وہ بیوی او دے رشتے چوں نہیں نکلے گی بلکہ اس مرد دے اوتے پکا ہو جائے گا، فرض ہو جائے گا۔ یہاں تے وہ 2 مہینیاں دے روزے رکھے لگاتار، کہو ہاں پلا ماں بیوی نو ہونا 2 مہینیاں دے روزے لگاتار، اگر ایک بھی چھڑیا تو 2 مہینیاں دی تعداد پھر شروع، یا مسکینہ نو کھانا کھلائے۔ پھر میں کیوں نہ کہہ دیاں رات گل نو اختتام لے کے چلیے۔ اور جدوں خولا سخت لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی، جدوں خولا سخت لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی تے نبی موڑ دیتی تے دخیار ہوئی۔ پڑھو لا الہ الا اللہ، جدوں پوڑیاں سبے ٹہ گئیاں ٹیلی فون نہ تارا رہ گئیاں، لاہوریا جدوں پوڑیاں سبے ٹہ گئیاں ٹیلی فون نہ تارا رہ گئیاں، اوے سچ پوچھے تے بیڑیاں بہ گئیاں، اوے سچ پوچھے تے بیڑیاں بہ گئیاں۔ پڑھو لا الہ الا اللہ۔ گل سن لے، گل بڑی کمال ہے، رب کلی وحی تے ارشاد کیتی، شودی اجڑی رب آباد کیتی، اوہ بے مدداں دی رب نے امداد کیتی، اوہ بے مدداں دی رب نے امداد۔ جدو کوئی نہ سنے کوئی نہ مدد کرے ادو میرا رب مدد کریا کردہ، اوہ بے مدداں دی رب نے امداد کیتی۔ پڑھو لا الہ الا اللہ۔ یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ اللہ پاک کو دعا ہے اللہ جو سنیا جو سنایا قبول فرمائے۔ وآخر الدعوانا الحمدللہ رب العالمین۔